تے نبی پاک نے این کر کے بیت اللہ نو مخاطب ہو کے کیا نبی پاک فرماندے نے او بیت اللہ کردا سی دل ایتھے پڑھدا نمازا میں کردا سی دل ایتھے پڑھدا نمازا میں لوکاں دے کنی پاندا نیک آوازا میں سونے اللہ دے اگے کردہ عجز نیازا میں پر قوم نہیں چنگی تیری نیک خمیر دی تے نبی پاک این کر کے بیت اللہ دے وچوں باہر نکلے نے تھوڑا جا آگاں گئے نے تے مڑ کے پھر بیت اللہ دے ول ویکھ دے نے نالے نبی پاک آگاں چل دے نے تے پھر مڑ کے بیت اللہ ول ویکھ دے نے تے نبی پاک دیاں اکھاں دے وچوں پانی آ گیا او میرے ویرا اس ٹائم رون آئی جاندہ ہے اکھاں دے وچوں پانی آئی جاندہ ہے اگر کسے بندے نے کسے انسان نے ایک گھر دے اندر ایک شہر دے اندر یا ایک پنڈ دے اندر اپنی بچپن والی بھی زندگی گزاری ہوئے اپنی جوانی بھی اوتھے گزاری ہوئے پھر او پنڈ والے اس بندے دی مخالفت کرنی شروع کر دینا انہوں قتل دیاں تمکیاں دے تے اتھوں کٹ دیتا جائے اس بندے نو رون تے آئی جاندہ ہے پر میں قربان جاواں او شہری ایسا ہے جندیاں قسمہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اٹھائیاں نے اللہ پاک فرماندے نے لا اقسم بہذا البلد کہہ دے سبحان اللہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اور کتے اللہ پاک فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین تے نبی پاک بیت اللہ چو باہر نکلے نے تے مڑ کے پھر بیت اللہ ول ویکھ دینے نالے اگاں چل دینے تے مڑ کے بیت اللہ ول ویکھ دینے بابا جی آندے نے مڑ مڑ پہ ویکھن نالے اے ہنجو سی کیریاں چوک لیاں اللہ ایتھوں ہن رزق دیاں ٹیریاں کرسانا کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی نبی پاک ہون مکیوں نکلے نے تو مدینے دا سفر کرنا شروع کر دیتا ہے چل دے مدینے دی اندر پہنچ گئے اینا مدینے والیاں میرے نبی دا استقبال کیتا ہے اینا مدینے والیاں میرے نبی دا حیات عزت کیتی ہے جس ٹائم نبی پاک آئیں کر کے مدینے دی اندر پہنچے نے اے مدینے والے باہر نکلتے تے نبی پاک دا استقبال کرنا شروع کر دیتا ہے انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے اگے ہو کے نبی پاک دی شان دی اندر گیت گانے شروع کر دیتے نے آندیاں نے آسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وار دیاں اج آیا پیر حقانی ماں آمینہ دا دل جانی او جبرائیل وی جندہ دربانی آسی نوکر اس سرکار دیاں تے نبی پاک مدینہ شہر اندر پہنچ گئے نے مدینے والیاں نو جڑی
سب تو پہلی جا کے نبی پاک نے واز کیتی ہے۔ نبی پاک فرماندے نے او مدینے والیو یا ایوہ الناس افشوا السلام، یا ایوہ الناس افشوا السلام، او مدینے والیو سلام نو عام کر دیو، آپس دی اندر السلام علیکم کیا کریا کرو۔ تے صحابہ کرام نے پھر نبی پاک دی گل نو اینا پھیلا دیتا، نبی پاک دی گل تے اینا عمل کیتا۔ صحابہ کرام بیان کر دینے سانو بازار دی اندر کوئی کام بھی نہیں سی ہوندا، اسی سپیشل بازاراں دی اندر چلے جاندے، اس وجہ تو جاندے تے لوگاں نو جا کے السلام علیکم کہاں گے۔ صحابہ کرام بیان کر دینے سانو بازاراں دی اندر کوئی کام نہیں سی ہوندا، اسی بازاراں دی اندر اس وجہ تو جاندے سان لوگاں نو جا کے السلام علیکم کہاں کران گے۔ اے صحابہ کرام نے نبی پاک دی گل نو اینا پھیلایا، حتیٰ کہ اتھو تک اگر دو صحابی سفر کر دے پہنے این جا رہنے رستے دی اندر کوئی آڑ والی چیز آگئی ہے، ایک صحابی ایک سائیڈ تو گزر جاندہ، دوسرا صحابی دوسری سائیڈ تو گزر جاندہ، جس ٹائم آپس دی اندر مل دے تے السلام علیکم کیا کر دے سن۔ اینا نبی پاک دی بات تے صحابہ کرام نے عمل کیتا۔ دعا کرو اللہ سانو بھی ساریانو آپس دی اندر السلام علیکم کہن دی توفیق عطا فرمائے۔ تونوں کوئی جاندہ ہے تد بھی، نہیں جاندہ تد بھی، کوئی ملے انہوں السلام علیکم کہنا ہے، کوئی نہیں بولدا انہوں بھی السلام علیکم کہنا ہے، نہیں جاندہ انہوں بھی السلام علیکم کہنا ہے۔ نبی پاک دی حدیث تے عمل کر کے وکھانا ہے۔ دعا کرو اللہ سانو ساریانو اس حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریانو السلام علیکم کہن دی توفیق عطا فرمائے۔ آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔